من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے تمام صحابہ جنتی نے ہر صحابی مقام والا، عظمت اور شان والا، اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جس بندے نے ایمان دی حالت دے اندر میری زیارت کر لئی اور جس نے میری زیارت کی تھی، جس نے او دی زیارت کر لئی، یعنی حضور دی ایمان دی حالت دے اندر زیارت کرن والا صحابی کہلاندا ہے، صحابی دی ایمان دی حالت دے اندر زیارت کرن والا تابعی کہلاندا ہے۔ میرے پیغمبر نے فرمایا مینوں ویکھن والا اور جن نے مینوں ویکھیا اونوں ویکھن والا، اللہ نے انہاں دوناں تے جہنم دی اگ نوں حرام کر دتا ہے۔ کیسیاں عظیم ہستیاں نے، عظیم انسان نے کہ رب العالمین نے اونا دے تذکرے اپنے قرآن اندر فرما دیتے نے۔ فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، فرمایا میں اونا تے راضی او میرے تے راضی،
تے جدے تے رب راضی ہو جائے او دا بیڑا پار ہو جاندا ہے۔ اور میرے پیغمبر دے صحابہ جنہ دے ایمانو اللہ نے معیار بنا دیتا ہے، اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ العليم۔ اللہ نے اینا صحابیاں دے ایمان نو معیار بنا دیتا ہے، اینا دے ایمان نو کسوٹی بنا دیتا ہے۔ اور کون؟ میرے پیغمبر دے صحابہ۔ اینا ہی صحابہ دی لسٹ دے اندر نا ایسے عظیم جماعت دے اندر ایک میرے پیغمبر دا صحابی ہے جنہوں حضرت بلال کیا جاندہ ہے رضی اللہ تعالی عنہ۔ کون؟ بلال۔ نام بلال، باپ دا نام ربائے، ماں دا نام حمامہ ہے۔ اور کون جناب بلال نے 33 سال دی چڑھتی جوانی دے اندر اسلام لے کے آئے نے۔ حضرت بلال میرے پیغمبر علیہ السلام تو 10 سال چھوٹے نے۔ کون؟ جناب بلال نے رضی اللہ تعالی عنہ۔ امیہ دیاں غلامیاں وچ رہن والا بلال۔ کون؟ بلال جنوں میرے پیغمبر نے اپنا مؤذن بنا لیا ہے۔ کون؟ جناب بلال نے رضی اللہ تعالی عنہ، جنہاں جناب ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ نے آزاد کروا دیتا ہے۔ کون؟ بلال نے جڑے چل دے زمین تے نے انہاں دے پیراں دے کھڑا کا اللہ دے جنت وے سنائی دیندے نے پہ۔ اور کون؟ بلال نے جڑے استقامت دے پہاڑ نے۔ کون؟ جناب بلال نے جنہاں نو ماریا گیا، جنہاں نو کٹیا گیا، جنہاں نو دکھ دیتے گئے، تکلیفاں پہنچائیاں گئیاں، انہاں اپنی زبان تو ایک ہی ترانہ جاری رکھے ہے، اللہ احد۔ اللہ دے ترانے گارانے توحید دے نغمے الاپ دینے بے۔ اور تائیں تے قرآن کہہ رہے ہیں، اللہ فرمان دینے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ فرمایا بے شک او لوگ جنہ اپنیاں زباناں تو کہہ دیتا ہے کہ رب ساڈا اللہ ہے، ثم استقاموا، پھر او دے تے ڈٹ گئے، او دے تے مضبوط ہو گئے، بڑیاں بڑیاں تکلیفاں آئیاں، بڑیاں بڑیاں ماراں کھانیاں پئیاں نے، ریت کسیٹے گئے، انہاں نو انگیاریاں تے لٹان دیتا گیا ہے، پھر بھی انہاں دی زبان تے اے ہوئی ہے ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔
جیڑے ڈٹ جاندے نے اسلام دی خاطر، جیڑے ڈٹ جاندے نے استقامت اختیار کر لیندے نے، انہاں واسطے کوئی خوف نہیں، کوئی خطرہ نہیں، کوئی انہاں نو غم نہیں، او تے کامیابی کامیاب نے، کامرانی کامران نے۔ اور کون؟ جناب بلال نے رضی اللہ تعالی عنہ، جنہاں نو مؤذن مصطفیٰ کیا جاندا ہے۔ اور اذان کہن والا بندہ ایک کڈی شان والا ہے، اذان کہن والا انسان کنی عظمت والا ہے، کنی اینو جناب عزت احترام رب دے ہاں ملدا ہے۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اذان آندے نا، میرے آقا فرماندے نے اور جتوں جتوں تک اذان کہن والے دے اذان دی آواز جائے گی، قیامت والا دن ہوئے گا، اوتھو دے کینکر وی اے دے حق وچ رب دے دربار وچ گواہی پیش کر دیں گے۔ اذان کہن والا کڈا خوش نصیب ہے، اسی تے کدے زحمت ہی نہیں نہ کیتی، اذان ہی کہہ دئیے، اذان ہی شوق نال کہہ لئیے۔ میرے بھائی میرے برادر میرے آقا علیہ السلام فرماندے نے اذان کہن والا بندہ جدوں قبر وچوں اٹھایا جائے گا، اذان آندے قبر وچوں اٹھے گا، اذان کہن والا بندہ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے اپنی زبان نبوت اعلان فرما دیتا ہے۔ میرے آقا فرماندے نے اذان کہن والا بندہ قیامت والا دن ہوئے گا، میدان محشر دے اندر اذان کہن والے بندے دی گردن لمبی ہوئے گی، اللہ نو مقام و مرتبہ عطا فرما دیں گے، اور لوکی ویکھ کے اندازہ لگا لیں گے اے مؤذن اذان کہن والا ہے، اے اذان بڑی شوق نال آندا سی۔ سبحان اللہ، اذان کہنا کنا بڑا عظیم عمل ہے۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے نبی دے کول کا بندہ آ کے سوال کر دے، عرض کر دے سونیا مینوں کوئی ایسا عمل دسو جیڑا میں کام کر لاں تے اللہ دے جنت وچ داخل ہو جاواں۔ میرے آقا فرماندے نے او سوال کرن والیا اذان آکھیا کر، کی آکھیا کر؟ اذان کیا کر، مؤذن بن جا، اذان کیا کر۔ آقا میں اذان نہیں کہہ سکتا، بڑی بڑی ذمہ داری ہے، اور مولویاں دے بارے امام دے بارے اپنی زبان تے اپنے دل دماغ دیاں تختیاں تے غلط لکھنے والوں اور رب دا واسطہ دے اے اذان کہنا اور اذان واسطے ذمہ داری اٹھانا بہت بڑا یہ جناب مشکل کام ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے جے مؤذن نہیں بن سکدا تے امام بن جا، لوکاں دی جماعت کروایا کر، امامت کروایا کر۔ آقا اے وی کام بڑا اوکھا ہے۔ میرے آقا فرماندے نے انج کر، مؤذن بھی نہیں امام بھی نہیں تے امام دے بالکل پیچھے کھڑا ہو کے نماز ادا کر لیا کر، اللہ تیرے اس عمل دی برکت نال تینوں اپنا جنت عطا فرما دیں گے۔
تے ساڈی حالت کی ہے؟ اور جیڑے اذان جماعت کروان دے قابل ہوندے نے، جنہاں دے چہرے تے نبی دی سنت ہوندی ہے، او ذرا پیچھے بہن دی کوشش کردے نے، تے جیڑے امامت کروان دے قابل نہیں ہوندے او پیچھے آ کے پہلے بیٹھے ہوندے نے۔ میرے بھائی کوشش کریاں کرو پہلے آن دی۔ جے امام انسان ہے نا، جے پیچھے ہٹن دی لوڑ پہ جائے تے ایسا بندہ تے پیچھے کھڑا ہوئے نا جیڑا کم از کم جماعت کروا سکتا ہوئے۔ اس واسطے میرے بھائی میرے برادر، اذان کہنا بڑا وڈا عمل ہے۔ اللہ اذان کہن دی توفیق عطا فرما دے وے۔ اوے اذان آکھیا کرو ذوق نال شوق نال، اذان کیا کرو، اذان آکھیا کرو۔ کون؟ جناب بلال نے رضی اللہ تعالی عنہ، جنہاں نو میرے پیغمبر نے اپنا مؤذن قرار دے دیتا ہے، اذان کہن والا میرے نبی نے انہاں نو بنا دیتا ہے رسول اللہ دا بانگا، انہاں نو انتخاب تے منتخب کر دیتا جاندا ہے۔ اوے اسی نہیں آندے قبا مسجد دے اندر کون ہے مؤذن؟ فلاں بندہ اذان کہن دی ذمہ داری ہے۔ اے بڑا خوش نصیب ہے جناب بادشاہی مسجد دے اندر کون مؤذن ہے، کون اذان آندا ہے، فلاں قاری اذان آندا ہے، بڑی خوش قسمتی ہے۔ بلال میں تیری عظمت دے کے آ گیا نے، اور تینوں اذان کہن دا موقع ملے ہے تے مسجد نبوی دے اندر ملے آئے۔ رضی اللہ تعالی عنہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ اجے اسلام نے لے آئے، ابتدائی اسلام میں میرے آقا علیہ الصلوۃ والسلام تے اللہ دا پیغام آ گیا ہے۔ آقا غار حرا اندر جا کے اللہ دیاں عبادتاں کر دے، زمین و آسمان تے غور و فکر کر دے، کنے بنایا ہے ایڈا وڈا آسمان، ایڈی وڈی زمین، اے نظام بنان والی ہستی ہے، اور جنوں رب العالمین کیا جاندا ہے، اور جیڑا رب لاہوریو ایڈا وڈا بغیر ستون دے آسمان بنا سکتا ہے، ایڈی وڈی زمین بچھا سکتا ہے، اور رب بے اولاداں بھی عطا کر سکتا ہے۔ جیڑا پریشان بندہ ہے او دیاں پریشانیاں بھی دور کر سکتا ہے، تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی، میں قربان جاواں صدقے جاواں، غار حرا اندر نے آقا باہر نکلے نا، ایک غلام کالے رنگ دے موٹے موٹے بلاں والے بکریاں امیہ دیاں چراندے بیا۔ میرے آقا فرماندے نے او اس تو پہلے نہ بلال میرے آقا نو جان دے نے، نہ آقا بلال نو جان دے نے۔ میرے آقا فرماندے نے غلام مینوں بھوک لگی ہے، ایک بکری جو کہ دودھ پلا دے، تے کہن لگا سرکار صدقے جاواں بکری دودھ دین دے قابل نہیں، کوئی بکری دودھ نہیں دیندی۔ میرے آقا فرماندے نے او غلام اجازت تو دے دے دودھ رب پیدا فرما دے گا۔ تے حضرت بلال نے ایک لسی جی بکری پھڑ کے لے آندی، انج میرے نبی دے سامنے کر دیتے، تے میرے نبی نے تھنا نو ہاتھ لایا، اللہ دے امر نال بکری دا ہوانا دودھ نال بھر گیا ہے، تے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا اے موجزہ وند ہے، تے بلال دے دل وچ ایمان دی دولت آ جاندی ہے۔ حضرت بلال فرماندے نے آقا بکری چون ڈانے تے
دودھ برتن وچ جا رہا ہے تے انج لگدا ہے ایمان میرے سینے وچ جا رہا ہے۔ رضی اللہ تعالی عنہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ ان میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ویسے تے حضور برکتاں والے نے، میرے نبی برکتاں والے نے، او دودھ دا پیالہ جیڑا حضرت ابو ہریرہ میرے پیغمبر دے گھروں لے کے آئے نے نا تے سچا صدقے جاواں اور نبی پاک دے 70 صحابہ اصحاب صفہ او بھی پی جاندے نے۔ میرے آقا فرماندے نے ابو ہریرہ تو بھی پی لیندا ہے، آقا فرماندے نے ہور پی لیندا ہے، آپ فرماندے نے ہور پیندا ہے تے آقا فرماندے نے ہور پی آندا سونیا بس کر دیو دودھ تے نواں وچوں نکلن ڈیا اور میرے نبی دیاں برکتاں نے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں عظمتاں نے تے حضرت بلال آندے نے اس دن تو ہی مینوں محسوس ہو گیا اے کوئی عظیم انسان ہے تے عظیم شخصیت ہے۔ قربان جاواں صدقے جاواں آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ان اسلام دا میرے نبی نے باقاعدہ طور تے آغاز کر دیتا دعوت دا۔ حضرت بلال کلمہ پڑھ لیندے نے، اسلام قبول کر لیندے نے، مسلمان ہو جاندے نے تے امیہ کہن لگا بلال بکریاں چار کے آ گئے ہیں جی آ گئے ہیں، کہن لگا جا لات منات عزا ہبل اینا کولوں پوچھ کے آ میں سفر کرنا چاہنا وا، میں سفر کراں یا نہ کراں۔ حضرت بلال جاندے نے تے جا کے اینا جھوٹیاں اینا جڑے نہ رب بنائے نے اینا دے چہرے تے تھکدا پیا، نالے اینا نو آندے اور دسو گا جے بولن دے قابل جے ایک بندہ ویندا پیا امیہ نو آگے کہن لگا امیہ عجیب تیرا غلام ہے، جیڑے تیرے رب نے جیڑے تیرے مشکل کشا نے انہاں دے چہریاں تے تھکدا پیا تے امیہ کہن لگا بلال اے گل ٹھیک ہے۔ حضرت بلال فرماندے نے ہاں ہوبل تے اے جیڑے ود ناؤ اے مشکل کشا نے، مشکل کشا ہو سکدا ہے تے کلا عرشاں والا رب بھی ہو سکدا ہے۔ اے گل کیا دیتی ہے تے امیہ کہن لگا بلال ویکھیاں جے وقت میں تینوں ماراں گا میں تینوں کٹاں گا تو میرا غلام ہے، گل سوچ سمجھ کے کر۔ تے حضرت بلال فرماندے نے اور میں جدوں کلمہ پڑھیا سی میں سوچ سمجھ کے پڑھیا سی تے ظالم انج لٹا لیندا ڈانگا ماردا پیا کٹدا پیا تے حضرت بلال نیچے پینے تے پے ہی آندے نے اللہ احد اللہ احد دیاں صداواں بلند کر دینے پہ اے جناب مار دینے کٹ دینے تتیاں ریتاں تے گسیٹیا جاندا ہے، اگ دے انگیاریاں تے بلال نو لٹایا جاندا ہے تے حضرت بلال دے کول جناب ابو بکر صدیق آئے رضی اللہ تعالی عنہ، آگے آندے نے
نے بلال حضور کہہ رہے ہیں ہولی آہستہ آواز نال کلمہ پڑھ لیا کر. جی ابو بکر ٹھیک ہے. حضرت ابو بکر واپس چلے گئے, دوبارہ تشریف لے آئے تے حضرت بلال پھر اچھی اچھی کلمہ پہ پڑھ دینے. ابو بکر آندے نے بلال روکیا سی محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم. حضرت بلال فرماندے نے صدیق سچ پوچھنے تے ہولی کلمہ پڑھن دا مزہ ہی نہیں آندا, ہولی پڑھن دا مزہ ہی نہیں آندا. جویں جویں میں اچھی پڑھنا مینوں سکون ملدا ہے. اوے آنے نبی دے صحابی ساڈے تے سر درد ہو جائے نمازاں وی اسی پڑھیے, ایک دن گاہک گھٹ ہو جائے تے رب دے گلے تے رب دے شکوے, ایک دن کوئی ماڑا چنگا کام ہو جائے نا تے جناب آسمان سر تے رکھ لیا جاندا ہے. اور نمازاں وی اسی پڑھیے, قربانیاں بھی اسی کریے, حجاں بھی اسی کریے, زکاتاں بھی اسی دئیے, غریباں نال تعاون بھی اسی کریے, مسجد دے اندر حصہ بھی اسی پائیے, تے پھر بھی ساڈے واسطے دکھ نے, ساڈے واسطے تکلیفاں نے. آ ویکھ لے حضرت بلال تے میرے پیغمبر دے سارے صحابہ نو اپنے سامنے تے رکھنا, انہاں دی سیرت تے کردار نو اپنا لے. اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ رب رب پہ کر دینے. اور کون جناب بلال نے, اگر انہاں دیاں زندگیاں تے غور کریے نا تے ماں جی سمیہ رضی اللہ تعالی عنہا انہاں ظالماں نے انہیں دکھ دیتے نے, اکھاں پھیندیاں یا صدقے جاواں عمار نو انہاں شہید کر دیتا ہے تے ماں جی سمیہ نو اونٹاں دیاں دو لتاں دے نال بن دیتا گیا ہے, ایک لت ایک اونٹ نال, دوجی لت دوجے اونٹ نال بن دیتے ہے. ایک اونٹ ادھر دوڑا دیندے نے, ایک ادھر دوڑا دیندے نے, تے ماں دی سمیہ دی شرمگاہ دے نیزہ مار دے نے تے ماں جی دے جسم دے دو ٹکڑے ہو جاندے نے. یارو تے سانو دھوکا آئے نہیں, او تے سانو آزمائشاں آئیاں ہی نہیں جیڑیاں آزمائشاں نبی دے صحابیاں تک پہنچیاں نے, اور جیڑیاں آزمائشاں فلسطین دے مسلماناں نو آئیاں نے اجے سانو تے آئیاں ہی نہیں. اللہ محفوظ فرمائے. میرے بھائی میرے برادر ساڈا تے ایمان ہی انج دا ہے, ایمان ہی کمزور ہے. شاید تساں سنیا ہوئے تے دیکھیا ہوئے لاہور شہر دے اندر ایک بدبخت انسان نے, ایک مزدور مزدوری کرنے والا بندہ ہے, غریب تے ماڑا بندہ ہے, اے دے گھر وچ رنگ پیا کردا ہے, پینٹ دا کم پیا کردا ہے, ماڑی جی غلطی ہون دی وجہ تو اینو فائر مار کے جانو ہی مکا دیتا ہے. یار غریب دا اے تے قصور نہیں نا, اے غریب ہونا عیب نہیں, اے غریب ہونا قصور نہیں. میرے بھائی دولتاں والیو دولتاں تے مان نہ کرے آجے, غربت آندیاں دیر نہیں جے لگدی. میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ تے بڑے بڑے دکھ آئے نے, تے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو ماراں پہ مار دینے, تے حضرت بلال آندے نے انج
نا उमैया नाले सोटे मारदा है ते नाले गल समझांदा है। आंदे ने कहंदा उमैया तैनों मोल ले आया मैं, कहंदा उमैया तैनों मोल ले आया मैं, बैठ निकम्मे ताई अनाज खवाया मैं, हो पता हो गया है मोमन आज पता है पाया मैं, पढ़ ले आई कलमा दिलो मक्की मदनी सरकार दा नाम मोहम्मद वाला सल्लल्लाहु अलैहि वसल्लम। हज़रत बिलाल आंदे ने पूज पूज बुत सारी उम्र लंघा लई और रब दा वास्ता दे जे रब तो बिगाने हो के अपनी जिंदगी गुजारते हो पे आज वक्त है, आज टाइम है, आ जाओ अपने रब दे दर ते आके अपने रब नु मना लो, रब दे दरबार अंदर आके तौबा कर लो, शायद कि रब्बुल आलमीन साडे हाल ते रहम फरमा छड़े। पूज पूज बुत सारी उम्र गवा लई रब तो बिगाने हो गए उम्र गवा लई, शुक्र खुदा दा दौलत वाहदत दी पा लई, शुक्र खुदा दा दिल विच दौलत वाहदत दी पा लई, पढ़ लिया कलमा दिलो अहमद सचियार दा नाम मोहम्मद वाला। ते हज़रत बिलाल नो घसीट देने पैर निके निके बच्चियां नु दे के ना पैरां विच रस्सियां पा के इन्हां नु गलियां दे अंदर रेतां दे अंदर घसीटिया जांदा है। मैं ते पढ़िया और जनाब देख ले सीरत नगारा ने लिखिया है कि जिस रेत दे ज़र्रात ते हज़रत बिलाल नो घसीटिया जांदा ते खिंचिया जांदा सी, हज़रत बिलाल नो इंज घसीटिया जांदा। फरमांदे ने उस रेत ते अगर गोशत दी बूटी रख दी जांदी ते ओ भी पक के तैयार हो जांदी। इंज दा मेरे बिलाल रजी अल्लाह तआला अन्हो नु दुख पे देंदे ने। एक दिन अबू बकर सिद्दीक आए रजी अल्लाह तआला अन्हो तशरीफ ले आए, फरमांदे ने ओए उमैया को ख्याल कर, कोई हया कर। ते उमैया कहन लगा जे बहुती तकलीफ है ते इनू आज़ाद ही करवा ले, इनू आज़ाद करवा ले। ते हज़रत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हो फरमांदे ने मंग की मंगना है। इन्हें 7 उकिया चांदी 7 उकिया सोना इन्हें जनाब मंगिया, एक गुलाम मंगिया। और पता जे 7 उकिया सोना किन्ना बनदा, वो तकरीबन 23 तोले बनदा। किन्ना 23 तोले सोना बनदा। हज़रत अबू बकर सिद्दीक ने ओ सोने दा भी इंतजाम किया। माँ दी खदीजा ने सोना पेश कर दिता ते चांदी तकरीबन अज दे हिसाब नाल 5,54,000 इन्नी चांदी बनती है। हज़रत सिद्दीक ने दे के अपना गुलाम पेश कर दिता ते बिलाल नू हासिल कर ले आए ते लैके मेरे नबी दी खिदमत दे अंदर चले गए। आका बिलाल आजाद हो गए ने। मेरे आका दियां अखां डुल पईयां, हालत वेख के हड्डियां ही हड्डियां ने, जिसम ते गोश्त दा निशान ही बाकी रही नहीं रहा। जनाब निशानात पैने। मेरे आका फरमांदे ने ओ सिद्दीक मैनू भी दस दा, मैं भी बिलाल दे आजाद करन विच हिस्सा पा देंदा।
میرے نبی نے اپنا خزانچی بنایا تے جناب بلال نو بنایا. اللہ دے نبی دے گھر دا خزانچی بلال ہے رضی اللہ تعالی عنہ. میرے نبی نے اپنی جیب اندر کدے ایک درم و دینار نہیں سی رکھیا. جیڑا آندا جیڑا چیز جاندی بلال دی جیب وچ میرے نبی بھیجیا کر دے. محبت دی گل تے پیار دی گل ہے. مکہ فتح ہو گیا. میرے آقا فرماندے نے او میرے بلال آ جانا کعبۃ اللہ دی چھت تے چڑھ کے اذان ہی سنا دے. حضرت بلال نے رضی اللہ تعالی عنہ کعبہ دی چھت تے چڑھ گیا نے آندے نے اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح. بلال نے ادھر چیرا کیتا ہے تے بڑے بڑے سردار کھڑے نے. حضرت بلال اذان آندے نے تے فرماندے نے اللہ تیرا شکر ہے جیڑے نہ دکھ دیتے سن اج کعبے دی چھت تے چڑھ کے اذان کہن دا تو موقع دیتا ہے تے اللہ سارے دکھ ہی دور ہو گیا نے. کون بلال نے رضی اللہ تعالی عنہ. حضرت سفینہ والا واقعہ تے بڑا مشہور ہے. جنگل وچ گئے تے جنگل دا شیر جیڑا نا اے دھاڑدا آ رہا ہے غصے اندر آ رہا ہے میں پھاڑ دینا ہے میں چیر دینا ہے. تے حضرت سفینہ فرماندے نے او جنگل دیا شیرا گل سن لے پھر میرے وال غصے نہ لائی. میں کون ہاں جی کون ہے؟ حضرت سفینہ فرماندے نے میں مکی مدنی سرکار دا غلام ہاں میں مکی مدنی سرکار دا غلام ہاں. تے حضرت سفینہ آندے نے انہی قدماں تے شیر رک جاندا ہے تے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی بیان کردا میرے نبی دے کول آ کے آندا سونیا جدھر میں جانا سی شیر میرے نال نال ہے تے رستہ صاف کرواندا جاندا ہے تے جدوں میں واپس آن لگا نا مینوں الوداع کردا پیا تے زبان حال نال کو بول بلاندا پیا اپنی زبان ہلاندا پیا. میرے آقا فرماندے نے او سفینہ پیاریا پتہ ہی او جنگل دا شیر کی کہہ رہا سی آقا کی کہہ رہا سی. میرے آقا فرماندے نے جنگل دا شیر کہہ رہا سی جا کے ابو بکر عمر نو میرا سلام آکھیں ابو بکر عمر نو میرا سلام آکھیں. آقا ہور کی کہہ رہا سی؟ میرے آقا فرماندے نے او جنگل دا شیر کہہ رہا سی سفینہ جائیں تے مؤذن رسول نو بھی میرا سلام کہہ دیویں حضرت بلال نو میرا سلام آکھیں. جس دم شیر اٹھایا پنجا تے طاقت رہی نہ کائی میں اصحاب رسول اللہ دا جد اتنی بات سنائی اتنا ادب درندے کیتا سن کر نام گرامی الٹا شیر سلامی ہو کر ول قدماں دے آیا الٹا شیر سلامی ہو کر ول قدماں دے آیا الٹا شیر سلامی ہو کر ول قدماں دے آیا
او جویں مرید سلامی آقا ادب نال احترام نال الوداع کیتا ہے۔ اور کون بلال نے جنہاں نوں گولیاں تے لٹان دا مزہ بھی آندا رہیا ہے تے رب نے انہاں دا مول بھی پا دیتا ہے۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے بلال میں گیا ویکھیا میرے جنت میں جان تو پہلے تیرے آواز آ رہی ہے، بلال کی عمل کرنا ہے؟ میرے آقا فرماندے نے بلال جنت وچ تیرے قدماں دی آواز آ رہی ہے تے بلال پیاریا دس کی عمل کرنا ہے؟ عرض کردہ سونیا میں جدوں مسجد جانا 2 رکعت نماز نفل پڑھ لینا تے میرے آقا فرماندے نے اور جیڑا بندہ 2 رکعت نماز نفل تحیت المسجد ادا کردا نا، میرے آقا فرماندے نے رب ذوالجلال والاکرام اس بندے نو زندگی دے سارے گناہاں تو پاک کر دیندے نے۔ اللہ انہوں زندگی دے گناہاں تو انہوں پاک تے صاف فرما دیندے نے۔ کون؟ جناب بلال نے۔ میرے نبی دا وصال ہو جاندے، انتقال ہو جاندے، دنیا تو تشریف لے جاندے نے تے حضرت بلال کچھ دن ٹھہرے تے آخر مدینہ چھڑ کے جان لگے نے۔ اپنا سامان بنے ہیں تے تیاری کر کے ٹر پے۔ لوکاں نے بڑیاں منتاں کیتیاں، بلال فرماندے نے نانا جتے محمد مصطفیٰ نہیں نظر آندے میں تے رہ کے کی کرنا ہے؟ حضرت ابو بکر صدیق اگوں جا کے کھڑے ہو گئے، بلال نہ جا میں تے اگے ہی بڑا دکھیاں، اللہ دے نبی تشریف لے گئے نے، میری بڑی عمر ہے، بلال نہ جا، بڈھے صدیق نو پریشانی زیادہ نہ کر۔ حضرت بلال نے جڑا جواب دیتا ہے فرماندے نے او صدیق تو مینوں آزاد تے کروایا ہے امیہ دی غلامی دے وچوں، بلال نو آزاد تو کروایا ہے، جے آزاد اس واسطے کروائے اپنی ذات واسطے میں تیرا پابندہ مینوں روک بھی سکنا ہے، جے آزاد کروائے اللہ دی رضا واسطے تے صدیق رب دا واسطے میرا رستہ چھڑ دے۔ حضرت صدیق نے رستہ چھڑ دیتا ہے، چلے گئے، کافی دیر دے بعد دوبارہ تشریف لے آئے مسجد نبوی دے اندر، حضرت بلال آ گئے تے نبی دے صحابہ جڑے بیٹھے نے نا عرض کردے نے بلال بڑی مدت ہو گئی ہے حضور والی اذان ہی سنا دے، آج او منظر ہی تازہ کر دے۔ حضرت بلال جواب دے رہے نے میں نہیں اذان کہہ سکدا، مینوں محمد مصطفیٰ نظر نہیں آندے علیہ الصلوۃ والسلام۔ ادھروں حسن و حسین آ گئے، جاگے نا حضرت بلال دے اینج گردن دے اندر ہاتھ پا لیندے نے تے گردن دے نال چمڑ جاندے نے، سینے دے نال لگ گئے، فرماندے نے چاچا بلال گل سن لے، آج ساڈا دل کردا ہے سانو نانے والی اذان ہی سنا دے، نانے والی اذان او یاداں تازہ کر دے تے حضرت بلال اینج کھڑے ہوندے نے، حسن و حسین دے کہندے اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان، ایتھے پہنچ دے نے تے غش کھا کے زمین تے گر جاندے نے۔ واہ بلال میں تیری عظمت تو صدقے جاواں، او بلال او عظیم نبی دا صحابی ہے، اور جیڑا بلال عظمت نہیں ملی شان نہیں ملی ہے کہ بلال رضی اللہ تعالی عنہ، اور رب رنگ نہیں ویندا، رب شکلہ نہیں ویندا، رب قوم تے قبیلے نہیں ویندا، رب ویندے تے
دل ویندا تے ایمان ویندا۔ اس واسطے آؤ نبی پاک دے سارے صحابہ اے جنتی نے، اے عظمت والے تے شان والے نے۔ آؤ حضرت بلال دی استقامت نو دیکھ کے اپنے ایمان نو مضبوط کرن دی کوشش کریے۔ حضرت بلال دی سیرت تو اے سبق ملدا ہے تے درس ملدا ہے کہ حق دی خاطر کٹ جانا، مر جانا اے منظور ہے، لیکن کسی چیز تے سودا کرنا اے منظور نہیں۔ آج 14 اگست اسی منانے ہاں، موٹر سائیکل دیاں بیسریاں نکال کے طرح طرح دیاں ساڈیاں نوجوان بچیاں میک اپ کر کے اور پتہ نہیں کی منایا جاندا ہے تے کی کیتا جاندا ہے۔ اور ملک پاکستان دی آزادی دے اندر میرے بڑیاں دا خون شامل ہے، عورتاں دا خون شامل ہے۔ حضرت عبدالقادر روپڑی رحمت اللہ علیہ وہ فرمایا کرتے سن کہ اسی آ رہے ہیں لٹے پٹے تے ویکھیا ایک عورت ہے، اے جناب آ رہی ہے، اے دے جسم تے خون ہی خون ہے، اے دے پستان جڑے نے ظالماں نے کٹ دیتے نے۔ توبہ اللہ میری توبہ۔ اور 12 لاکھ مسلمان انہاں دیاں شہادتاں 14 اگست نو ملک پاکستان جس دن مارد وجود دے اندر آیا ہے، 12 لاکھ مسلمان شہید کیتے گئے۔ اے بی بی آ رہی ہے، اے دے پستان دونوں ہی کٹے نے، خون بہ رہا نے، ایک پہاڑ دے نال اے جناب ٹیک لگا کے بیٹھی ہے تے نالے نا خون اپنے جسم نالو لے کے اپنے ہاتھ وچ حاصل کر کے تے پتھر تے خون نہ لکھ دیے پئی کہ پاکستان کا مطلب کیا؟ بولو پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ ملک پاکستان لا الہ الا اللہ دی خاطر مارد وجود دے اندر آیا ہے۔ اساں بساڈی بد نصیبی اساں لا الہ الا اللہ نو چھٹنا منصور کر دیتا ہے۔ اساں نے کوئی نہیں ویکھیا قرآن کی آندا ہے، نبی دا فرمان کی آندا ہے، سانو کلمہ کی دعوت دیندا ہے۔ آؤ لوگو 14 اگست اس انداز نال نہ منایا جائے بلکہ فلسطینیاں دے اس انداز نو ویکھیا جائے۔ انہاں دے بچے ذبح ہو رہے نے، عورتاں ذبح ہو رہی نے۔ اور میرے بھائیو میرے برادر بس دعا کریا کرو اللہ ساڈے ملک دی آپ حفاظت فرما لے۔ میرے بھائیو میرے برادر اے حضرت بلال دی زندگی تو اے سبق ملدا ہے، حق سمجھو تے ڈٹ جانا، سچ سمجھو تے ڈٹ جانا، اے دا نام استقامت ہے، اے دا نام اسلام ہے۔ اللہ منوں تے توانوں اپنا قرآن